سالانہ ختم پاک رائے محمد عباس اور رائے احسان اللہ، جامعہ مسجد انوار مدینہ ٹوٹڑا شریف، قاری محمد ارشد علی صاحب، قاری محمد سیفی صاحب، بنیامین سیفی صاحب زیر اہتمام، رائے محمد زمان، رائے حاجی رائے علی حسنین، حاجی رائے عمران، رائے محسن عدنان۔ اللہ تعالیٰ انہاں میرے بچیانوں برکت عطا فرمائے۔ حضرات محترم اہل اسلام، یاد رکھو اے جڑے ختم شریف نے انہاں اُتے تبلیغ کروانا، اے ختم بہانہ ہے، اصل مسئلہ ہے اللہ دے دین دی تبلیغ دی۔ سمجھ آگئے کہ اللہ دے دین دی اس بہانے نال کوئی نہ کوئی تبلیغ ہو جائے۔ بھائیو، عزیزو، پیارے ساتھیو، بندیاں نو اپنی موت یاد نہیں، دنیا اُتے ایک دوجے نو ٹکر دین دی کوشش کر زیادہ دنیا حاصل کرنا چاہتے ہیں، زیادہ دنیا دے چکر نہ کوئی مولوی پیچھے ہے، نہ کوئی پیر پیچھے ہے، نہ کوئی اور ایرا غیرہ پیچھے ہے، سارے بھج پھرے کہ بھئی زیادہ تو زیادہ دنیا ساڑھے قدمہ میں چاہ جائے۔ اور دنیا ایسی شے یہ کبھی کسی دی ہوئی نہیں، ان دے تو بے وفا شے کائنات چھوڑ کوئی نہیں جدی دنیا بے وفا، یہ کسی دی دی نہیں۔ تو دی وجہ ہے کہ یہ کسی دی کیویں ہو سکتی ہے، کیونکہ ان اپنا بنان والے بندے نہیں زندہ جدو دی یہ بنی ہے، یہ اومیں یہ بندے ان اپنا بنے دیا آگاں لنگ گئے، دنیا قبران میں ٹر گئے، قبران دے نشان مٹ گئے، مگر اے دنیا کسے دی نہیں ہوئی۔ اے عزیز پیارے تائیں تے بابے آندے نے کسے نال وفانا کیتی، اے دنیا بے اتباری اتھے کسی دے پیر لگے، سب ڈر گئے وارو واری۔ دنیا بڑی سائیں ہوئی، کیوں بھائی حساب ہے بھائی جیڑا بندہ وہی سنبھال دا ہے، جٹ میں مثال جٹ دی دے لیں گے، زمیندار آدمی ہے، وہ دی کوئی 4-5 کلے زمین ہوندی ہے، انہیں چو بھائی کرتا ہے، اپنی مزدوری کرتا ہے، انہوں رزق آن لگ ہوندہ ہے، وہ بڑے سکون نال کھان لگ ہوندہ ہے، جب وہ کھان لگ ہوندہ ہے نا سکھ نہ تے انہوں شیطان ان دے دماغ انہوں ہتھل دیندہ ہے، او تیرا گواڈی فلانا کلہ ویچوئے، اوکھا سوکھا ہو کہ او لے لے نال رڑ جائیدہ مڑنوں کوئی اور رکھے تھے آکے لے لے سیدھا، وہ ویچ روایتہ یہ سنے دے بھئی ان کسی اور لے لے تو نمہ چاک مان جے سیدھا تے تو لے لے، وہ جی اپنا پیٹ بھی چا کٹ دے تے اپنے بچیاں دا بھی کٹ دے، اگے جی ہفتے بعد گوشت کھاندہ تو آندہ یہ چھاڑ دے مہینے تلائے او جی او کلے تا 2 سالان دے اگلے جوڑے وچہ دیندہ ہے 2 سال پیچھو کرزہ لیندہ رہندہ ہے، او یا وہ تو چھوٹ رہندہ ہے، او اگلا بیلی آندہ ہے میں اگلا کلہ بیٹا یہ آندہ ہے میں تا اگلا مسئلہ ہے تینو شیطان آندہ ہے بھئی پانی صحیح لگتا روی دوتلا بھی لے، وہ پانی دے چکر ہے اپنا پانی مقابل تے اے گل شیطان مان دندی کسے نہیں 100 کلہ بھی لے لے تو وہ سنجی آندے اجے اور
1000 किला भी ले ले नहीं मान उदू पानी जदू तू अपने आप को समझाना है बंदे खलो जा ना चंगा खाना ना चंगा पैना ना चंगा खर्च करना ना बस इस गल ओ कर लवा भाई साहब ये चक्कर कदी मुके ये चक्कर है चक्कर मुकदा ही नहीं उदू मुकदा है जदू बंदा अपने अंदरों चक्कर मुका छड़े बंदे नू अपने अंदर दे चक्कर लेने समझ आई चक्कर अंदर दा लेना चाहिए खलो जाना चाहिए जेड़ा अल्लाह दिता है ठीक है वादू पैसे होने तो ले लो लेकिन अपनी जिंदगी विच ना अच्छा खाना ना अच्छा पाना ना बच्चियां नूं सुख लैण देना ते उन्हां नाल लड़दियां रहना तुसीं खर्चा बड़ा करदे हो घर वालियां नाल लड़ना तुसीं खर्चा तो देने उद्दे हुंदे इहो जे बंदे शहर तुर जाण ना बाहाल उन्हां उथों गोश्त कदे नहीं खाता पैसे कोल हुंदे आंदे ने शहरां दा सही नहीं हुंदा सिर्फ उन्हें पैसे बचाने होंगे बेचारे मतलब शहर का गोश्त सही नहीं होंदा दाल खाल भाजी हर शे सही लभ जाती खालद भा बोलदा साडा खालद लाहौर जाए सौदा लैन पहला उतो हर शे खांदा फिर पैसे वधन तो सौदा लेंदा नहीं जाता सौदा इत्थे ही जिन्ने चक्कर मारे उन्नी वारी खांदा सेहत भी भाई साहब इस भी मर जाने जिन्होंने को बाड़ी जमीन उस भी गल समझाने दी है मारा सा सारे जाना पिछले ठट लेंदे रहने ते पिछले दे साई मरण आपे कमा के खान साडे ते भी कुछ जिम्मेदारी है बस आप भी खाइए ते पिछले वास्ते भी जमा करिए ऐसा बंदा बेवकूफ बंदा जेड़ा सारी जिंदगी इस वास्ते अपनी जिंदगी दा सुख नहीं लेंदा मेरे पिछले सुख ले एडा प्यार भी पिछले नाल करन दी लोड़ ये बड़े चंगे बंदे जेड़े खत्म पे पढ़ांदे नहीं ते बंदे ते पिछू दुआ भी कोई ना कबर ते मतलब ठीक है बाबा मर गया हम जरा छड़ गया उन्हें मजे लो बाबा इंजी फिर करना सी उसे इंजी करना कोई याद नहीं करता पिछू यही तो गल अगे कड़ी मैं तुम समझ नहीं किसे नाल वफा नहीं की दुनिया बेइतबारी दुनिया में वफा है ही अपने अमल अच्छे करो मुहब्बत करने वाले बंदे लभ जाते मैं नहीं आता कि दुनिया मुहब्बत करने वाले बंदे नहीं दुनिया में मुहब्बत करने वाले बंदे मौजूद दुनिया में मुहब्बत वाले साथी मौजूद ने और लोग अजे भी मौजूद ने जिन्होंने अल्लाह पाक ने वफा दी मैं उनके तो इनकार नहीं करता मगर अक्सर लोग ज्यादातर लोग दुनिया में वफादार नहीं भाइयों अजीजो तुसी दूसरियां गल्लां छड्डो आ सर तो लेके पैरां तक जेड़ी साडी अर्श है इस नूं नहीं वफा कर अखी छड़ जाना दंदा झड़ जाना करना दी समात घटदियां जाना आखिर वो नौबत भी मैं बाड़ा बंदा आगे रह जाए तो वेखिए उनके हाथ उनके मुंह तक बुरकी नहीं दी जाती बड़ा चिर लै गया हुण साडा खाड़ा छड़ कोई उनके मुंह च बाबे दी रोटी पैंदा भाईया इन्हें नहीं साथ देना साडा ते साडा अगां किहड़ी शै ते इतबार इस वास्ते अजीजो बाबे आंदे ने जगह जी लगाने की दुनिया नहीं है ये इबरत की जा है तमाशा नहीं है ये इबरत की जा तमाशा नहीं दुनिया ऐसी ए ते भाई जाए इबरत है इनु तुसी ये नहीं कह सकते कि ये साडे नाल रहेगी साडी ओ दुनिया जेड़ी कबर है असल जिंदगी साडी हो ओनु सही करन दी खुदा रा कोशिश अपनी आखिरत बच बनाओ भाई दुनिया ते बनांदे पे हो तूतरे वाले आओ
دنیا بنائی ہوں دے ہو اپنی آخرت بنائیے میں ہزار باری اگے مثال دیتی ہے میں توانا وہ گال کدی نہیں آکھی جڑی میں آپ نہ کرتا ہوں میں توان ددو بھی تبلیغ کرا میں او تبلیغ کرنا جڑی میں آپ کر لگا جیڑی میں آپ نہ کرا میں کدیو بندیاں تبلیغ نہیں کی جدو میں توان کسے گل دی تبلیغ کرا تو توانے یقین ہونا چاہیے بے جسان پہ آندہ تے آپ اس پہ نہ کر لی میں تو آنے آندہ پہ نا بھی دنیا نہ بڑھائیے آخرت بڑھائیے میں آپ اندے اتے عامل توانی نہیں آندہ آپ اندے تے پہن عمل کیتے ہیں گناہگار آدمی ہے میں مگر میں دنیا نہیں بڑھائی دنیا چھوڑیے تو توان پہ اللہ پاک دا بڑا فضل ہے چھڑی بھی یہ تران تھی 4.5 چفیرے مثلا ہونا آیا حلوہ دیسی کیا ہوتا پاجی دیسی کیا ہوتا حلوہ تے سگڑے دو دی چاہ پہ آئیے تو بڑا بھی بجیے تے یہی دیڑا ہے وہ سان موڑ بھی موسنے اور اندے اگاں کی دیں گئے تو انہاں بھی کدیں دیسی مرغی دیڑا ہے تو بھائی صاحب سانتے اللہ دا فضل ہے یہ دنیا چھڑ بھی دے ہوتی ہے مقدرہ ہے جو ہے تو دیندی رہا میں نے ایک بندہ آیا اسے کہا جائے کہ پڑھے نار زمین بھی کدی لینی ہے میں کھا نکڑے بھاگ میں اگلی دے چھٹی ہے تو مڑ پچھو لما میں ان سکتی تھی پون دی لوڑ چھٹی بھاگ جیڑی میں اگے لئی سی میں مسجد میں جمع لا چھٹی ساری اللہ دے فضل تو دے کرم نار ان گواہ بڑھا کے ساری دی آمدن مسجد میں دے تو میں کہا میں ان پیچھو نمی سختی کیوں پہنا ہے میں جو وہ بھی لئی تو میں ادھا ہی دیڑی پوچھ لینی ہوئی تھی آپ پہ پیسے دے وے تھے لے لے میرے کھڑونے کام بھاگ نکل جا تیرے ویج کوئی اور بول رہا ہے بھائی صاحب آپ یقین فرماؤ بندے آندھر نہ میں نیندر نہیں ہوتا آندھر نہ لوگ سان نیندر نہیں ہوتا میں نو 10:30 بجے بھی میں دھکے نہ اٹھا ٹھیک ہے راتے دا ستا سان 10:30 بجے بھی دھکے نہ اٹھ جانا ہے نیند جاندی نہیں وہ بندے پتہ نہیں کون جڑے آندھے سان آؤں دی نہیں آؤنی کی دی ہے کمڑے آؤں کچھ اندر مال جوڑیا ہے نیندر کی دیا ہوئے ایک شہی ہونا بھائی صاحب ایک شہی ہوگی ہاں اور مڑ مال ویچ تسا آگو لوگاں دا مال کٹھا کیتا ہے یعنی ایک تے ہوندہ ہے نا حلال دا مال تے سوڑ پہندے ہی نہیں مال ویچ بندیاں دا بھی کھود رو کر کے رکھے ہوندہ وہ جتھے ہوئے سوڑ پہندے پرابلم کریٹ کر جدو تسی دنیا دا مال لوگاں کو دکے نال کھو کے رکھنا ہے میرے آقا کریم سرکار معراج شریف تے گئے چونکہ مہینہ معراج دے تو آج کل سارے مطالعے وچ وہ آ رہا ہے حضور معراج تے گئے تو سرکار نے ایک بابا ویکھیا اس لکڑیاں دا گٹھا بنیا اون چان لگ گیا اندے کو چیتا نہیں اس گٹھا کھولیا تو اتو اور لکڑیاں لے آکے بیچ رکھی بھائی تعجب ہے اگلا تیرے کو چیندہ نہیں پیا اتو اور رکھنا مڑ چاہے مڑ نہیں چیتا مڑ کھول کے اور لے آکے رکھے تو سرکار فرماندن جبریل یہ کون ہے یہ دیکھو اگلی دنیا دا بھی باہر مال دا لکڑیاں دا نہیں چیندہ تو اتو اور رکھ دے تو جبریل عرض کی سونے ہے دنیا دار دی اللہ تو ان مثال وکھائی بجیڑا وقے بنائی بیٹھا ہے اندے تو اندہ باہر بھی نہیں چیندہ مگر ایسا نادان ہے وہ اتو اور ہی رکھی ہوگا اے عزیزان من میرے اللہ فرما دے ان الذین یأکلون اموال الیتام ظلما انما یأکلون فی بطونہم مال نجائز حضم کرے وہ اپنے پیٹ ہی دولت دی آگ بھر رہا ہے اپنے گھر میں حق کھاندہ ہے نا مال لے ہوندہ ہے
وہ اپنے پیٹ ہی دوزخ دی اگ بھر رہا کوڑا ہے اکثر بندیاں نے عادت ہے کدا مال لب لگ جائے تو منڈ منڈ جاندے ویکھیا ہونا تسی انہاں بندے سدن پہ بندہ تکڑا ہے وہ نہیں دیندا نہ گھبرایا ایک وقت ایسا ہونا ہے جدو اساں حشر دے میدان جانا ہے ادو مالک کھلار کے آکھنائی دا دے میری گل سنو میں کیا اللہ فرمایا دا مال دے وہ آکھنا یا اللہ مال تے دنیا تے رہ گیا میں کی دیواں اللہ فرمایا دے کول دیکھیاں ہیں فرشتے آکھنا جی کچھ آ رہا ہے اللہ فرمایا انہاں پیسے دے بدلے چیزیں دیکھیاں یا اللہ اے دے مال اجے بھی بد ہے اللہ فرمایا او دے گناہ چا کے دے دھرو اس تک ڈڑی اگے بھری ہے تھوڑا اون دے بھی اندے تے دھرو بھائی نام اب کسی دا مال لوے آیا اگلے جان دین پڑاؤ میں نا ٹیلی فون اسی لگوایا سی لینڈ لائن ان سب دے ہاتھ تھڑا پیٹی سے اللہ وہ میں نو اس پیٹی سے اللہ لے آکھیا بے تو اٹھل بل بن گیا ہے واہ سارا کیونکہ اسی تو بند کر چھڑیا سی لیکن بل ہوندہ رہے وہ دا کہا بے جو بل بندا ہے تو جی آن دے ہوتے کانٹا مار چھڑ میں کہ تو مار چھڑ سے تجھے اگلے جان سائیاں آگیا بھائی وہ کانٹا کو نہیں بگنا میں ہونی دینا بھائی صاحب میں تو ایک کام نہیں میں تو انہوں بیل دینا جیڑا بندہ ہو واہ سارے پر میں مڑ بھی دے بھائی صاحب اگلے جان جے پھڑے گئے عزیزہ نے من سلطان بور رحمت اللہ علیہ فرما دے پڑھ پڑھیا فاضل ہوئے بھائی دھیانر سنو میں کیا کہ تم اللہ دے ولی آدھے نا تو پڑھیا لکھیا بندہ پی اے کر گیا ایف اے کر گیا میٹرک کر گیا موبائل چلا لینا ہے فیس بک چلا لینا ہے زمانے میں جاننا ہے تیرے تو سیانا کون فرمانے نے پڑھ پڑھیا فاضل ہوئے تے بھی طالب ہوئے زردار یہ دولت دل پہ ظالم سنا ایک منٹ رکو نواز شریف راج گیا بھائی زرداری صاحب اور قبلہ زرداری صاحب راج گئے جی ساڑھے ملک کی چھئی بارے پیسے جی ایک نے ساڑھے پائی جانگیر ترین صاحب بڑے بزرگ لگ دے نے بیکھیا انہوں نے صحت تو لگ دے ادھی روٹی تھان دے انہوں نے صحت بیکھی ہے نا تو لگ دے ادھی روٹی دا بھی کچھ چوتھا حصہ کھان دے تو وہ راج گئے پاجی یہ دا مطلب ہے یہ جیڑے ساڑھے تو اگاں پر بھج دے نے انہوں تو بھی رجیتا تمڑ کوئی کسان کھلو جانا نہیں چاہیے دا رجیتا تو کوئی اینا مطلب ہے پاجی کہ بندہ رج دے ہی نہیں کھلاڑ نہیں سو اپنے اندر آنے میں کھلو جاتے تا ہے جے کھلو جاتے رجن علی گل باؤ فرمانے تو جگ دی یہ دولت دل پہ دعا جاننا نیچہ بندے دے ہونا تھا کون راج گئے ان اندر علی نفس آکھنے نا دو جگ دی یہ دولت دل پہ تے اے ظالم نفسنا مردہ قارون دا نام تھی سنے ہونا یہ حضرت موسیٰ علیہ السلام دا پتریر حضرت موسیٰ علیہ السلام پتریر سی انہاں دے چاچے دا بیٹا سی تو موسیٰ علیہ السلام رو اللہ نبوت دیتی سی ان اللہ مال دیتا اور مال ادا تسی انج کہہ لو وہ اپنے دور دا بل گیٹس یعنی سب تو امیر اللہ قرآن پاک وچ لکھیا ہے کہ اس اپنے خزانیاں دے جڑے تاڑے آئے انہاں دی چابیاں چان آستے فوج رکھی یہ قرآن جو لکھا ہے حقیقت نہیں
میں کیا کیا سمجھ آئی کہ قارون دے خزانے انہیں سن کہ جڑے انہاں دے تاڑے آئے انہاں دیاں چابیاں واسطے اس ایک فوج رکھی آئی جڑی اتنیاں چابیاں سن تاڑیاں دیاں تاڑیاں میں خزانے اور خزانے پتہ نہیں کتنے انہاں ان مال اللہ دیتا سی اللہ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا انہاں کو زکاة دیا کر مال جو تین دیتا ہے زکاة دیا کر وہ حساب لایا سوچیا تو سے کہ بھئی دیر بڑھ دیئے میں نہیں دے سکتا اچھا انہاں کیا جیڑا تو زیور بنائنا ہے نا اپنے سونے دا وہ جیڑے تھلے کنکر زیور بنائنے لگیا ڈیک دے نہیں وہ دین دار وہ سے کہ حساب کرا اس حساب کی تو اسے کہو بھی دیر بڑھ میں نہیں دیر یا اللہ وہ زکاة نہیں دیندہ اللہ فرمایا زکاة نہیں دیندہ میری رحمت تو دور ہے نراز میں اللہ دے نبی لوگ اندر سے اب یہ دینا اللہ نراز ہے وہ دولت مند بندہ سی اس پھر ایک عجیب کم اس ایک خوبصورت عورت نو پیسے دے کے حضرت موسیٰ علیہ السلام تے زنا دا الزام لگوا عورت خوبصورت سی بندیاں حضرت موسیٰ بیٹھے سن مجمع نواز پہ کر دیا تو عورت آگئی وہ حضرت موسیٰ علیہ السلام تے الزام لایا ایتھا رمز دی گل جدو اس الزام لایا نا اللہ دے نبی اپنی قوم جڑی بیٹھی ہے انہاں تو پوچھا بھی جڑے ایندہ من گئے ہو وہ ایندے نال ہو جاؤ تو جڑے میرے نال ہوئی دے ہو دو بندے اس عورت دے نال کہ ٹھیک ہے دوجہ سارے اللہ دے نبی لوگ ہے کہ جھوٹ بول اچھا اللہ دے نبی نے پھر اس ویلے غمگین ہو کے دعا کی بد دعا یا اللہ بات بندے آندے نے جی اللہ دے پیارے بد دعا نہیں کرتے ہاں تو نہ کرن پر جو کر لین تو نہ دی سنی جاندی ہے اللہ دے نبی نے بد دعا کی جدو بد دعا فرمائی تو زمین نے اس نو اپنے اندر چھکنا شروع کر دیا پتریر جو لگتا بندیاں دا دور پتہ تے ہے وہ کسے پاس کو بھی جان نہیں دیں انہاں کہ اور پتریر دے مال تے آج کے اللہ دے نبی آئے تھا جانا جو سارا لے لینا اللہ دے نبی دعا کی تھی بھئی یا اللہ دا مال بھی اندے ناڑی لے وہ مال بھی قارون کا سارا لگا لیکن وہ دے ذمہ دنیا وچ رسوائی تو باقی کچھ نہیں آیا وہ بھی دنیا کو ٹر گیا جی دیکھو اتنے خزانے ہیں توجہ ہوگی تو آٹی کے نام اس واسطے بابے فرمانے درویش فرمانے عزیز و دو جگ دی یہ دولت لبے تے اے ظالم نفسنا مردہ ماج فقیران کسے نہیں ماریا تے ظالم چور یہ اندر دا چور تے مردہ نہ ہویا دوبارہ سن بھائی صاحب میں تھوڑا جا ٹائم 10 منٹ اور لانے پھر ٹائم ہو جانا نماز دا پھر نماز پڑھ دو نعرہ تکبیر رسالت حقیق حیدری عزیزو حلال دی روزی کمانا ممنوع نہیں ہے حلال روزی کمانا جائز حلال مال دا جمع ہو جانا جائز بندے دا امیر ہو جانا جائز کوئی منع نہیں کہ بندہ امیر ہو جائے شریعت لیکن جڑے امیر ہون تو بعد شریعت نے بندے ہوتے ذمہ داریاں لائیاں نو ادا کر امیر جی میں بندے ہوتے جانا ہے ذمہ داریاں بدل دیا جانیاں غریب تے ذمہ داری ہو رہے امیر تے ذمہ داری ہو رہے غریب تے ذمہ داری کوئی نہیں کو زکاة دے غریب تے ذمہ داری نہیں کہ آج کرے غریب تے ذمہ داری نہیں کہ مشر دے غریب تے ذمہ داری نہیں کہ اپنے غریب رشتہ دارانوں اپنے مال حصہ دے یہ ساریاں ذمہ داریاں امیر
اگر تسی مالدار ہو تو زکات دیو، اگر تسی مالدار ہو تو اپنی فصل دا 20واں حصہ عشر دیو، اگر تسی مالدار ہو تو اپنے ہمسایاں مال دیو، اگر تسی مالدار ہو ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی تے اپنے رشتہ داراں مال وچوں حصہ دیو۔ تانوں اے تہاڈی ذمہ داری اپنی ذمہ داریاں ادا کرو۔ جتنی مرضی ود دی جائے مالک تواڈے نال ناراض پھر نعمت جتنی ود جائے نا دولت مند ہونا شریعت وچ گناہ نہیں ہے، مگر دولت مند ہو کے تے غافل ہونا غلط ہے۔ دولت مند ہو گئے تو اس مالک دا شکریہ زیادہ ادا کر جس تے دوجے نالوں زیادہ دیتا اور اوہنا ذمہ داریاں تو عہدہ برا ہو جڑیاں مالک تیرے اوتے دولت مند ہو کے ڈالیاں۔ اے دولت مند آدمی اپنے مال چو حصہ دے، یطعمون الطعام لوگاں کھانا کھوا۔ مثلا اے بچے ساڑھے محسن ہو رہی ایرنا کھوڑ جے اللہ مال دیتا ہے تے آج پہن کھانا کھوا رہے، یہ بھی بلائی رب دی مخلوق نو کھانا کھوانا نیکیے اللہ دے ولیاں دا اس کم ہے، بزرگاں دی سنت ہے، میرے نبی دی سنت ہے، صحابہ دی سنت ہے، علی پاک دی سنت ہے، لوگاں کھانا کھوانا مخلوق خدا دن کھانا کھوایا۔ اگر کوئی غریب تواڈے کول آ جائے تو دے کام آیا، کسے سائل نو جھڑکیا نہ کرو۔ ارائیت الذی یکذب بالدین، کیا تو نے اس کو نہیں دیکھا جو قیامت کے دن کو جھٹلاتا ہے؟ فذالک الذی یدعو الیتیم، وہی تو ہے جو یتیم کو دھکا دیتا ہے۔ ولا یحض علی طعام المسکین، بھوکے کو کھانا نہیں کھلاتا۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، صرف نماز پڑھ کے تو اپنی قرض تسی ویکھیا ہونا جڑے بالے پیسے والے بندے ہوندے وہ تسبیحاں پتی رکھ دے، ویکھیا ہونا تسی فیشن بن گیا ہن تسبیحاں ٹھکا تسبیح چھوڑ تسبیح پڑھنا کتنے فرض لکھے۔ میں اپنی زندگی میں نہیں آتا میں بڑا عالم، میں اپنی زندگی کسی ایک حدیث کی کتاب سیرت دی نہیں پڑھیا کہ حضور تسبیح پڑھ دے پڑھ دیں تو میرے علم میں چلے کہ ماشاءاللہ جی بڑے نیک بندے انہاں نوں اردو وچ سدن بگلا بگت جان بگلا میں ویکھیا ہونا ایک ٹانگ چا کے ان چپ کر کے کھلوتا ہوندا جویں مراقبے وچ گیا ہے، لیکن جو ہی مچھی ہوندی ذات چاہندی ہے اوویں چا کے تے مڑ اسی طرح مراقبے چ ہو جاندا، مڑ کو اور پھسے انج دے ہوندے جڑے تسبیح پھد کے تے بیٹھے ہوندے تو آندن با کدی نیڑے آ کدی نیڑے آ تے جے کوئی نہ آوے تو مڑ تسبیح تے پڑھ دین یا اللہ ان میرے نیڑے لیا۔ کچھ سمجھ آئیے کوئی تے یا نیڑے کسے جانا ہے تو نوے پڑھ موڑو پٹ دیا رہنا ہے میں چھڑ دیو بھائی صاحب دین ہی ہے کہ رب دی مخلوق نال پیار کرو اور کسی دا حق نہ کھاؤ، اصل دینداری ہے۔ تسی نہ تسبیح آتے چھکو ایڈموسفیر بنائن دی ضرورت نہیں، ڈھیر سارا عطر لا لیا تے تسبیح آتے ہی پھدی رکھی، کمیز تھوڑی جی اور لمبی کر چھڑی کہ بڑا ماحول اسلامی بنا لی، یہ غلط نہیں، لیکن پاجی پہنا بندے نو اندروں صحیح ہونا چاہیے ہے، بڑو تلا ماحول سونا لگتا ہے جچدا تھا۔ سلطان باو رحمت اللہ علیہ فرمانے نے مویا باج نہیں کفنی سوندی ایویں گڑ وچ پاوے ہو نام فقیر دا قد سوندا